بالا صلی اللہ علیہ وسلم سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم سونا جنگلی پاک اٹھاوے چنوی دو ٹکڑے ہو جاوے عظمت دلاں وچ رچ جاوے دھوم زمانے وچ مچ جاوے چھایا ہر سو نور اجالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم آمنا میدان محمد عبداللہ دا بال محمد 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 آپ دی کوئی نہ مثال محمد اپنی آپ مثال محمد سارا جگ جس دامت والا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم چاچا رب نے یار دتین چن چن رب نے یار دتین سچے تابعدار دتین مخلص غمخوار دتین تن جنا وار دتین پی کے عشق دا جام پیالہ صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم ہو کے پیش ہے وچ دربارے ہو کے پیش ہے وچ دربارے ابو ہریرہ عرض گزارے ابو ہریرہ عرض گزارے بال دا کپر دی نماز دی مارے بال دا کپر دی نماز دی مارے منگو دعا ہووے بیڑا پارے سائیں دی دعا دا ملیا سنبھالا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا رتبہ اعلیٰ صلی اللہ علیہ وسلم سونیاں اچیاں شاناں والا صلی اللہ علیہ وسلم ابن سبانو یار نہ سمجھی ابن سبانو یار نہ سمجھی بالکل عزت دار نہ سمجھی جنت دا حقدار نہ سمجھی حیدر دا حبدار نہ سمجھی پی کے عشق دا جان ارشد مانے جندڑی شالا صلی اللہ علیہ وسلم